العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم. یہ ایکو بند کر دے سادہ چلا. وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا. قیامت دے دن اسی مجرمین نو اکٹھا کران گے. انہاں دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گی اور وہ آپس کے اندر ہولی ہولی گلاں کرن گے کہ اسی دنیا صرف 10 دن ٹھہرے ہیں. سامعین حضرات، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ اور ابد تک کلہ رہے گا. قیامت دے دن ستے زمینہ، ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم. آج بادشاہی کدی؟ پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. میرے ذمہ مضمون کوئی قبر اور حشر دے حوالے نہ لگایا گیا ہے. میں انشاءاللہ تعالی اپنی معروضات اور گزارشات نو انہاں 2 آیات دے ارد گرد محدود رکھاں گا. وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا. مجرم لفظ ہے جارامہ دے وچوں، جیم را میم جارامہ. جارامہ دا معنی ہوندا ہے کسی چیز نو ننگا کرنا. جدو بوٹی کھائی دیئے تو وچوں ہڈی ننگی نکل آندی ہے، انہوں عربی کیا جاندہ ہے جارم العظم. انہیں ہڈی نو ننگا کر دیتا ہے. تو لفظ مجرم دی ڈیفینیشن ہے کہ مجرم انہوں کیا جاندہ ہے جو کسی دا حق چھین کے حق والے نو دے حق تو ننگا کر دے، کسی دی بچیاں دی ہنسی نو چھین دے، کسی دے حق نو چھین کے اپنے کار لے ہوں دے، حق والے نو دے حق تو ننگا کر دے. انہوں عربی چ مجرم کیا جاندہ ہے. تے جیڑا مجرم ہے وہ تہجد گزار بھی ہوئے، صوم و صلات دا پابند بھی ہوئے، اشراق پڑھے، نوافل پڑھے، حج کرے، عمرے کرے، قرآن پڑھے، اگر دنیا چ کسے دا حق ماریا ہے تے قیامت دے دن تیری تہجد رب دی عدالت چو تینوں نہیں چھڑا سکے.
دنیا چ اگر کسی بھن دا حق ماریا ہے، بھائی دا ماریا ہے، کسی رشتہ دار دا ماریا ہے، بھائی دا ماریا ہے، تو کہیں گا میریاں نمازاں اللہ دی عدالت چوں منو چھڑا لین گیاں، یہ ورقہ پاڑ چھڑ، کیونکہ اللہ دی عدالت دے اندر جدو مجرم پیش ہونے نے نا، وہ ایک مجرم نہیں، ایک 7-8 مجرم نے جڑے اللہ دی عدالت پیش کیتے جان گے، اور انہاں نو میدان محشر چ لمیاں پا کے 50,000 سال تک لتر پھیر کے رب بعد چ پوچھے گا سناؤ بھائی کی کر کے آئے ہو، کیونکہ ایک پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے، اور میدان محشر دے اندر اے بیوی بچے بہن بھائی ماں باپ عزیز و اقارب سارے سامنے ویکھ رہے نے، نبی بھی ویندے نے، ولی بھی ویندے، دعا کریا کرو اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرمائے۔ دنیا دی ذلت عارضی ذلت ہے، دنیا دی عزت عارضی عزت ہے، لیکن میدان محشر دی عزت بھی ابدی ہے ہمیشہ تے ذلت بھی ہمیشہ ہے، کیونکہ وہ قیامت دا دن جدو سورج بالکل 1 میل دے فاصلے تے ہوئے گا، ہن سورج جڑا ہے 9,26,00,000 میل دور ہے، تے او دی تپش اور گرمی اور شدت اور حدت دا اندازہ لگائیے کتنا ہے، کہ جدو ہی سورج 1 میل دے فاصلے تے آئے گا، جس صحابی نے اس روایت نو نقل کیتا ہے نا، وہ صحابی کہندے نے میل تو مراد وہ سرمچو بھی ہے جدے ناک چ سرما پائی دے، یعنی سورج بالکل سوا نیزے تے آ جائے گا، اگر بندہ ہاتھ لانا چاہے تو لا لے گا، زمین تانبے دی ہو جائے گی، جدو تانبا تپدا ہے یہ تے اگ پینی ہے نا، سورج اتنا قریب ہونا، ہن کروڑوں میل سورج دور ہے تے جون جولائی چ کی حال ہوندا ہے، تے جدو بالکل ہی نیڑے ہوئے گا پھر زمین تانبے دی ہوئے گی، اور نبی علیہ السلام نے فرمایا حفاتن عراتن گرلن، پیراں تو ننگے جسماں تو خالی بے ختنہ لوگ ہون گے، پیری جتی کوئی نہیں ہوئی، کسے نو گٹیاں تک پسینہ ہے، کسے نو گوڈیاں تک، کسے نو موڈیاں تک، کئی اپنے پسینے چاپ ہی ٹبکیاں کھا رہے نے، آقا فرماندے نے اس پسینے دی بدبو اتنی بری ہوئے گی، بندہ کہے گا اللہ منو جہنم چ سٹ دے، اس پسینے کو میری نجات دعا لے۔ ذرا غور کیجئے نا میدان محشر والے، دنیا داری دے اندر اتنا کھمب گیا، نہ سانو قبر یاد رہی ہے نہ حشر یاد رہی، یہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، اگر سانو قبر دا فکر ہوئے، حشر دا فکر ہوئے، موت یاد ہوئے، کدی نماز دے ٹائم ساڑیاں مسیتاں خالی نہ ہون، ساڑیاں مساجد بڑیاں پکیاں نے، ٹیلاں لگ گئیاں، کلین پہ گئے، پچھلے دور چ مسیتاں کچیاں نمازی پکے، ہن مسیتاں پکیاں نمازی کچے، ہن تے پیو پتر نو نہیں کہہ سکدا پتر نماز پڑھی ہے کہ نہیں، تے فجر دے ٹائم تے پھر اللہ ہی حافظ ہوندا ہے نا، جدو ابا ستا ہے تے مڑیا مسیتوں کتنے ہونا ہے۔ دنیا دا منحوس ترین انسان ہے جڑا فجر ٹائم مسیتے نہیں ہوتا۔ نبی علیہ السلام نے فرمایا منافق تے 2 نمازاں پاریاں نے، ایک عشاء تے ایک فجر، اور فجر دے خزانے اتنے نے کہ اگر سانو پتہ چل جائے تو اسی گوڈیاں دے بل رینگ کے بھی فجر ٹائم مسجد چ آ جائے، لیکن سانو فجر دی اہمیت دا نہیں نہ پتہ، نہ عشاء دی اہمیت دا۔ نبی پاک نے فرمایا من صلی البردین دخل الجنہ، جن نے 2 ٹھنڈیاں نمازاں با جماعت پڑھیاں فجر تے عصر، قیامت دے دن وہ ڈائریکٹ جنت چ داخل ہو جائے گا، انہوں کسے پوچھنا ہی نہیں۔ تو میرے بھائیوں، میدان محشر
وہ ہولناک دن ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو جہنم نو میدان محشر چ کھڑا کیتا جائے گا نا، اس جہنم دیاں 70,000 لگاماں ہون گیاں اور ہر لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا، اور یہ جہنم جیڑا ہے میدان محشر دے اندر للکارے مارے گا اور کہے گا حل من مزید، اللہ لیا تیرے باغی کتھے نے، لیکن یہ پیٹ نہیں بھرے گا۔ اور وہ میدان محشر جدو کسے ماں نے دھی دا نہیں بننا، بھائی نے بہن دا نہیں بننا، بیوی نے خاوند دا نہیں بننا، بچیاں نے ماں باپ دا نہیں بننا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، سارے ایک دوسرے کو فرار ہو جان گے، اوتے کوئی تھوڑے کام نہیں آئے گا۔ تو اس واسطے اس میدان محشر دا فکر کیجئے۔ قرآن نے دا تعارف کرایا ہے، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ یا ایھا الناس، اے دنیا دے لوگو، اتقوا ربکم، تسی اپنے رب کولو ڈر جاؤ، اور ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دے زلزلے کولو ڈر جاؤ، قیامت دا زلزلہ بڑا عظیم ہے۔ اذا زلزلت الارض زلزالها وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا۔ وہ قیامت دا دن ہے جدو زمین اپنے خزانے باہر اگل دے گی، وہ زلزلہ اتنا عظیم ہوئے گا۔ قرآن کہندا یوم ترونہا تذہل کل مرضعۃ، ہر دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی، حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے، لوکاں نو تسی نشے دی حالت چ ویکھو گے، لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا۔ تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں، لوکی نشئی جاپن گے۔ آئیے میں قرآن دا نقشہ، میدان محشر دا نقشہ قرآن چو ایک اور جگہ تو بیان کراں۔ اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ مال کم نہیں ہونا، اولاد کم نہیں آئے گی۔ جیڑا مال دنیا چ کما کے ٹر گئے ہیں، تیرے پچھلیاں نے سانبھ لینا ہے، وہ حلال کٹھا کر لے یا حرام کٹھا کر لے، حرام کٹھا کر کے جائے گا تیری اولاد سانبھ لے گی، حساب تینوں دینا پینا۔ اگے حساب کنے دینا؟ ابے نے۔ تے جدو ابے نے پھڑیا جانا ہے تے پترا نے کہنا اللہ نہیں چھڑ دے ساڈے ابے نو، بولو تے صحیح۔ مال وہی کم ہونا ہے جڑا مساجد دے لگ گیا ہے، فلائی کما چ لگ گیا ہے، مدارس چ لگ گیا ہے،
गरीब यतीमा मस्कीना ते खर्च कर लिया, जेड़ा पा लैना इहदा हिसाब नहीं होना, ते जेड़ा छड़ जाना पिछों साइयां ने सांभ लैना। तेरी कबर दी मिट्टी भी पुरानी नहीं होण देनी, तेरा कफन भी मैला नहीं होना। इन्हां पिछों वंडियां पा लैनियां ने ते लोगों औलाद ही कम आएगी जिन्हां नूं दीन पढ़ाया, जिन्हां बच्चियां नूं हाफिज़े कुरान बनाया, जिन्हां बच्चियां नूं दीन दे आलिम बनाया। बच्चा दुनिया च दुआ करदा है रब्बना ग़फ़िरली वली वालिदैया वलिल मुमिनीन यौम यक़ूमुल हिसाब। प्यो दी मैयत अगे पई है, बच्चा रो रो के कह रहा है अल्लाहुम्मा अदखिलहुल जन्नतल फिरदौस वाइज़ु मिन आज़ाबिल कब्र व मिन आज़ाबिन नार। अल्लाह मेरे बाप नू जन्नत च दाखिल कर दे। उत्तों आवाज आउंदी है जदों तेरा पुत्र तेरे वास्ते दुआ करदा है, असी तेरा जन्नत दे अंदर एक दर्जा बुलंद कर देने आ। वो दर्जा किडा कुए कमा बैन समाई वल अर्द, जिन्ना जमीन आसमान दा खलाए। जन्नत दा एक दर्जा एडा वड्डा है। अल्लाह नू ये बंदा कहंदा अल्लाह मेरा जन्नत च दर्जा किवें बुलंद कर दिता ही। अल्लाह दे ने अज तेरे पुत्र ने तेरे वास्ते दुआ कीती है। आज तेरे पुत्र ने तेरे वास्ते ते पुत्र दुआ उदों ही करेगा जो दीन पढ़ावांगे। बोलते नहीं ते जे दीन वाले पासे ही ना आंदा तो फिर दुआवां की है, बददुआवां ही होनी है, अगलियां मंजिलां भी डिग पैणियां ने। जेड़ा बाप अपनी औलाद नूं उंगल तो फड़ के मस्जिद च वाड़ जांदा है ना, वो औलाद पूरी जिंदगी मस्जिद दा खैड़ा नहीं छड्डदी। ये गल याद रख लो। तो जिन्हें मसीते औलाद नूं नहीं ना वाड़िया फिर वो वर्का पाड़ छड़े, वो मरण तो बाद मसीते होणगे। ये नहीं आ सकते मस्जिद के अंदर। जेड़ा बच्चा दीन पढ़ेगा, दीन वाले पासे आएगा, ओदा फायदा मरण तो बाद मां बाप नूं होएगा। आइए माल कम नहीं आउणा, औलाद कम नहीं आउणी, जिन्हें दीन नहीं इनू फड़ के थले बा, इनू केड़ी मुसीबत है। माल कम हो ही आउणा जिहड़ा अल्लाह दे राह च ला दिता है। अगली ऐत सुन लो, तवज्जो मेरे वल। व यौमा नुसय्यिरुल जिबाला व तरल अर्ज़ बारिज़ा व हशरनाहुम फलम नुगादिर मिनहुम अहदा। व यौमा नुसय्यिरुल जिबाला व तरल अर्ज़ बारिज़ा। इसराफील ने करना सामने रखे है, कानो दा रहमान वाले यही ओदी नमाज है। सज्जा गोडा उन्हें मूंदा मारे है ते खब्बा उन्हें चुकया है। अल्लाह ने जदों इजाजतां देनियां ने इन्हें उस करनात दे अंदर फूक मार देनी है। यदि फूक च कसूर वाले हो इन्नी ताकत होएगी, समुद्रां दे पानी अग बन जाणगे, दरियावां च अग्गां लग जाणगियां। पूरी जमीन ते कोई बिल्डिंग, कोई प्लाजा, कोई पहाड़, कोई दरख्त, कोई मकान, कोई दुकान, कोई चीज नजर नहीं आएगी। वातरल अर्ज़ बारिज़ा, वेखेगा जमीन नू चटियल मैदान होएगी, कोई चीज उत्ते नजर नहीं आएगी। फरमाया फलम नुगादिर मिनहुम अहदा, असी सारियां नू अपनी अदालत च कट्ठियां कर लवांगे। हालत की होएगी, कोई बंदा भी पीछे नहीं रहेगा, सारे मेरी अदालत च हाजिर हो जाएंगे। उदो हालत की है, फरमाया वा उरिजू अला रब्बिका सफ़ा लक़द जिअतुमूना कमा खलक़नाकुम अव्वल मर्रतिन बल ज़अमतुम अल्लन नजअल लकुम मौइदा। अल्लाह दे ने जदों पहली दफा
अल्लाह दे दरबार च पेश होवोगे लक्कों भी नंगे ते गलों भी नंगे, जिवें पहली मरतबा मां दे शिकम चो पैदा होए सो। हुण मां दे पेट चो बंदा दुनिया ते आउंदा है ते गल कुछ होंदा है। बोलिया जनाब, ओए मां दी हदेर कोठरी चो दुनिया ते आउणा है, लक्कों भी नंगा ते गलों भी ते जिहड़ी 60 साल 70 साल जिंदगी गुजार के 80 साल 90 साल जदों कबर दे पेट च जाना है उदों भी लक्कों गलों नंगे ही जाना है, आए भी नंगे ते जाना भी। वो तो 2 गज का कपड़ा हुंदा है जिहड़ा तेरा जिस्म नूं कज्जण वास्ते लपेटिया जांदा है, वरना वो कपड़ा तेरा तोशा नहीं। बाद दफा ऐसा भी हुंदा है कफन च भी शक के, कबर च भी शक के, मौत बरहक के, मौत तो आउणी आउणी है लेकिन कफन भी नसीबा ना मिलता। ज़ियाउल हक दी एक टोपी इस्लामाबाद फड़ के नपी है, 11 साल सदर रहन वाला ते जरनैल फौज दा, जान लग्या ना कफन मिले ते ना कबर मिली। कदी सोचिया जी इत्थे मैं बड़े बड़े फैक्ट्रियां दे कपड़ियां दियां मिल्लां दे मालक वेखे ने जिन्हां नूं जान लग्या 2 गज कपड़ा भी नहीं मिलिया। एवें इस जिंदगी ते मान ना करो। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। जिन्ना नल टुरदा सै तू हिक तन के, जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के, अज कबरां नू लै चले तेनू जांजी बन के। उठ जरा लाड़िया बरात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले। ते जिन्ना यारां तो बगैर रोटी नहीं खांदा, जिन्ना यारां वास्ते बड़ा बड़ा कुछ खर्च करना है, कपड़े लैके देना, ला के हुदार तेरा ऐ यार तेरे चले नी, मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी। तेरी ए औकात नू पहचान ले। बोलो यही औकात है ना सारे। अगे गल बड़ी कमाल है, तेरे पिछों औलाद तेरी पानिया ने फंडिया, माल तेरे दिया फिर पैनिया ने वंडिया। कफन दी चिट्टी जई सौगात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। गल बड़ी बाकमाल बेमिसाल, तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना, तेरी आई दोस्ता फिर किसे भी नहीं मरना। मौत दी अनोखी जई वारदात नू पहचान ले। मेरे भाईओ ऐ ही आखरत है, ऐ ही साडी जिंदगी है, ऐ ही औकात है।
اس واسطے جدو اللہ دے دربار چ پیش ہونا ہے مرد بھی ننگے تے اچھی بولو بیبیاں بھی ننگیاں ہون گیاں. تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب جی تسی فرماندے ہو مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں ہون گیاں. ینظر بعضکم الی بعض اے فرمایا کوئی کسے دی طرف ویکھے گا نہیں, مرد عورتاں دی طرف عورتاں مرداں دی طرف نہیں ویکھن گیاں. فرمایا عائشہ کیویں دیاں گلاں پہ کرنی ہے تیرے رب دیاں دہشتاں اینیاں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. تو ویکھن دیاں گلاں کرن نہیں کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن رو رہیاں نے. اچانک اللہ دے رسول تشریف لے آندے نے تے ویکھیا اماں جی رون ڈیاں نے. فرمایا عائشہ ما یبکی کہ یا عائشہ عائشہ تینوں اج کیڑی چیز نے روا چھڈیا ہے. اماں جی فرماندیاں نے سونیا ذکرت النار اج مینوں بیٹھیاں بیٹھیاں جہنم دی اگ یاد آ گئی میں زارو قطار رون لگ پئی. کدی اسی بھی روئے ہیں بول دے نہیں, کدی تنہائی چ روئے ہو, کدی کوئی پچھلی راتی اٹھ کے کوئی اللہ دے سامنے کاروائی پا کے کوئی اس مجمع چ کوئی اکا دکا ہی بندہ ہونا ہے پھر کدی تنہائی چ بہ کے وہ دے سامنے رو تے صحیح. نبی علیہ السلام دیا 3 حدیثاں سنان لگا, توجہ ہے نا سارے نے. پہلی ایک وہ بندہ ہے جڑا گناہاں نو یاد کر کے اللہ دے سامنے تنہائی چ روندا ہے, او دے آنسو ایتھوں نکلدے نے رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیندے نے. اللہ فرماندے نے او میرے کولو ڈر کے گناہاں نو یاد کر کے رون والیا میں اج تو بعد تیرے تے جہنم دی اگ نو ہمیشہ ہی حرام کر چھڈیا. تے دوجا بندہ کیڑا ہے؟ دوسرا بندہ اور بہیو کتے ٹوپیاں پائیاں نے تو ہاں بہیو کتے بندے دیو پترو بہیو تھلے. دوسرا بندہ کیڑا ہے؟ دوسرا بندہ ہوئے جڑا رویا ہے گناہاں نو یاد کر کے. میرے حال ویکھو مکھی دے سر جنہ قطرہ دی اکھ چوں نکلے مکھی دا سر ویکھیا جی اینا کو بس. اللہ نے تینوں تے اس قطرے دی عظمت دا نہیں نہ پتا, مینوں پوچھنا وہ جڑی جہنم دی اگ کائنات تے سمندراں دریاواں ندی نالیاں سارے 7 سمندراں دا پانی پا دے تے ایک انگیارا پھر بھی نہ بجھے تے اللہ نے جڑا میرے کولو ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا میں انے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دے. تیرے آن چ دیر ہے ساڈے معاف کرن چ دیر کے کوئی نہیں. تے تیجا بندہ کیڑا ہے؟ تیجا ہوئے جنہوں رون آؤں ہی نہیں, گناہ کر کر کے نا دل ہی بڑا سخت ہو گیا. بول دے نہیں کئی بندیاں دے دل سخت ہے نے کہ نہیں, وہ نہیں رون آؤں انہاں دے واسطے دی گل نہیں. بڑی کوشش کی تھی اتوں آواز آؤندی ہے چل رون نہیں آؤں رون والا منہ ہی بنا لے اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں چ تبدیل کر دیاں گے. کوئی لے آؤ ہاں ایویں دا مینوں کوئی دنیا دا مالک وکھاؤ تے صحیح بول دے کوئی ہے جی وہ کائنات چ کوئی ایسا وکھاؤ لے آؤ. ایویں در در دے دھکے کھاندے پھر دے ہو کنا کو جان دے. اس مالک نو تیرا میرا بڑا انتظار ہے. وہ آندا ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما.
جس بندے نے ایمان لے آندا توبہ کیتی ہے عمل چنگے کیتے نے اللہ آندے نے میں ایدی زندگی دے گناہ وی نیکیاں چ بدل دینا ہن حدیث ایک اور سن لو آقا فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ دنیا دے لوگو توبہ کرن والا ایویں ویں جویں زندگی چ نے کدی گناہ کیتا ہی کوئی نہیں سبحان دوسری حدیث ہوندی ہے کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون ہر بنی آدم گناہگار ہے لیکن دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے جڑا گناہ کردا ہے تے رب کولوں توبہ کردا ہے ایتھے تھوڑا روئے گا مل بہتا پائے گا اگے اوتھے بہتا روئے گا مول نہیں پینا آقا فرماندے نے کوئی لوگ اینا رون گے اینا دیاں آنسواں دے اندر کشتیاں چلا دیتیاں جان تے کشتیاں بھی چل جان گیاں ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر جڑا تنہائیاں چ بہ کے روندا ہے قیامت دا دن ہوئے گا اللہ کہندے نے میں اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دیواں گا جوانی چلا کے رون والا اے عرش دا سایہ اینو نصیب ہوئے گا جیڑا تنہائیاں چروندا ہے دنیا دے اندر چل دو نفل ہی پڑھ لیا کر بہتے نہیں پڑھے جاندے دو دے پڑھ لئیے دو نفلاں چ 11 آیتاں پڑھ لے صحیح بخاری دی روایت ہے 11 آیتاں تو کہنا نہیں آؤندیاں فلک دے ناس آؤندی ہے کہ نہیں فلک دیاں 5 نے ناس دیاں 6 نے پہلی رکعت چ سورہ فلک پڑھ لے دوجی چ ناس پڑھ لے 2 نفل پڑھ لے انہاں نو زندگی دا وتیرہ بنا لے قیامت دا دن ہوئے گا جدوں اللہ دی عدالت چاہے گا اللہ دے نے 2 نفل پڑھن والا آئے گا اینو میں غافلاں چوں نہیں اٹھاواں گا تہجد گزاراں چوں اٹھاواں گا پر تو ایک باری آتے صحیح بول دے نہیں تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او در رو رو عرش ہلا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو گل بڑی با کمال تے لا جواب اللہ اکبر جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وس سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکے اتھوں ہٹ دی نہیں تتا سرم چو اس وچ لگا دے تو وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی وا صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو گل بڑی بے مثال جے وا لذتی رات گریا زاری دی وچ نفلاں رات گزاری دی وا نیندر اس
خماری دی اگ لاواں میں لیف سرانے نو وا لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو کدی پچھلی راتی رویا کرو وہ نظارہ عمران خان وزارت دی کرسی دے بہن دا بھی نہیں جے ہوندا خدا دی قسم کھا کے کہنا جیڑا پچھلی راتی بند کمرے چ لائٹ بند کر کے کلا تو ہوئے تے کلا ہی عرش تے رب ہوئے تے پھر انہوں دکھڑے سنا کے ویکھتے صحیح گل ہے انہیں کہڑا کسی نے دسنا بھی راتی خطیب پاکستان روندا رہا تے فلانا چوہری صاحب روندا رہا فلانا ہے کہندا رہا اگر اسی اپنی تنہائی پاک کر لئیے تو میدانہ دی زندگی ایٹومیٹک ہی پاک ہو جائے گی میں صحیح گل کہنا دو نفلاں چ اینی طاقت ہے کہ ایٹم بمب چ بھی اینی طاقت نہیں کدی دو نفل پڑھ کے ویکھو تے صحیح پھر اس تو بعد دعا کر کے ویکھو پھر مینو دسیا جی دعا قبول ہوئی ہے کہ نہیں بول دے نہیں بابیاں کو دعاواں بڑیاں جا کے کرانے ہیں جیسے بابے نے کدی استنجا بھی نہیں کیتا تیری سندا نہیں تو ہی کر کے ویکھ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوب جی منو ایک گل تے دس دیو حل یذکرون اہلیکم یوم القیامہ کیا تسی بھی قیامت نو سانو یاد کرو گے کوئی کسی نو یاد کرے گا تسی یاد کرو گے فرمایا ہے شفی ثلاثت مواطن لا یذکر احد احدا تین جگہ ایسیاں نے ایشا اتھے کوئی بھی کسی نو یاد نہیں کر سکے گا پہلی جگہ ہے فرمایا ایشا اتھے ہر انسان بھول جائے گا کوئی کسی نو یاد نہیں کرے گا بلکہ میں محمد بھی تھانو بھول جاواں گا صلی اللہ علیہ وسلم انہاں جو پہلی جگہ کیڑی ہے فرمایا اندل کتاب جدو نامہ اعمال سجے کھبے اچ ملنے نے نا لمبی قطار لگی ہوئے میدان محشر چ وچے ولی وچے بدماش وچے تہجد گزار بدکار نبی ولی اکو لین چی کھڑے ہر بندے نو اپنی پئی ہوئے گی پتہ نہیں سجے چ ملنا کہ کھبے ہاتھ چ ملنا ایشا ادو میں بھی کسی نو نہیں یاد کروں گا کوئی کسی نو یاد نہیں کرے اپنے اہل نو سارے ہی بھول جان پہلی گل سجے ہاتھ مل گیا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ سجے ہاتھ کتاب مل گئی تے آندا ہا او مقرؤ کتابیا او میرے دوست ہوئی رہا سارے ہاں میرا نامہ اعمال پڑھو جیسے تے نال پتہ کی آندا انی ظننت انی ملاقن حسابیا میں تے گمان کرنا ہاں مینوں سجے ہاتھ ہی لبنا انہوں پہلو ہی پتا سی اللہ اکبر اللہ انہاں لوکاں جو سانو بھی کر دے لیکن نماز پڑھے گا تے سجے ہاتھ لبنا ہی بے نماز نو سجے ہاتھ نامہ اعمال نہیں جے لبنا تے نماز پڑھی کو نہیں تے آکھے بھی پسروری صاحب آئے ہن سجے ہاتھ دعا کر گئے بے نماز دے حق چ نا بندے دی دعا قبول بھی نہیں جے ہوندی کیونکہ وہ اپنی دعا قبول نہیں ہوندی تے جڑا بے نماز واسطے کردا وہ بھی نہیں ہوندی دوسرا کون ہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشَمَالِهِ اے کھبے ہاتھ والے یہ پتہ کی آندا ہے یا لیتہا کانت القاضیہ یہ کیویں دا فیصلہ ہو گیا ہے ہائے افسوس ما اغنا انی مالیہ حلق انی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ
آندا میرا مال بھی کم نہیں آیا قصوریو، میرا مال بھی کم نہیں آیا، میری سلطنت تے بادشاہی بھی کم نہیں آئی۔ اللہ دے نو پڑھ لو فی سلسلۃ 70 ذراعا فسلکوہ، 70 ہاتھ لمے اینو زنجیر پہنا لو، زنجیراں چ جگڑ کے اینو میری جہنم دا بالن بنا دیو۔ یہ پہلے لوگ نے، اور ویکھے گا بندہ وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ دیکھے گا ان پڑھ بھی پڑھے ہون گے، ایتھے جنہوں نے ایک لفظ نہیں نہ پڑھنا وہ بھی فار ہوتے پڑھن گے، تاکہ کیسی چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے۔ فاتر المجرمین، مجرم ڈرن گے، کیسی چٹھی ہے تے گناہ دا میری بیوی نو نہیں سی پتا وہ بھی لکھی ہے، ایس گناہ دا تے میرے بچیاں نو نہیں پتا یہ بھی لکھی ہے۔ اللہ اکبر، حکیم لقمان دی ایک گالی یاد آ گئی، انہاں اپنے بیٹے نو کیا سی، سلوی صاحب علماء اکرام، بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سہ لے، انہاں کو گناہ کرن دی تینو اجازت ہے، جنہ کو ساڈا جہنم دی آگ نو سہن دی سکت ہے نا، ساڈے گناہ کھل کے کرو، بول دے نے میں تھانوں روکدا نہیں۔ تو جے آسمانے دنیا دے سورج دی تپش نو نہیں سہ سکدے تو پھر جہنم دی آگ کیویں برداشت کران گے جڑی دنیا دی آگ نالوں 70 گنا تیز ہے۔ دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہو۔ ہن دنیا چ کوئی جگہ لے آؤ جتھے رب ویندا نہیں، پھر اوتھے گناہ کرنے ہیں۔ اللہ دا دیکھنا بھی لا محدود ہے، سننا بھی لا محدود ہے، ساڈا سننا بھی محدود ہے، دیکھنا بھی محدود ہے۔ اللہ نے اتنا لا محدود ہے، کالا پتھر ہوئے، کالی کیڑی ہوئے، کالی کیڑی کالے پتھر تے چل دی ہوئے، کالی شاہ رات ہوئے، میں عرش معلا تو چلن والی کیڑی نو وینا بھی ہاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا، تے پھر وہ کو لوک سکنے دنیا داری جی پتہ ہے بندہ کی آتا یار اے کام کر دیا میرے بابے نے ویکھ لیا نا بڑھے نے تو انہیں چھتر بڑا پھیرنا، جنہیں نہیں ویکھنا او دا ڈر تینوں ہے، تے جڑا تینوں ڈائریکٹ ویندا او دا ڈر ہی کوئی نہیں، وہ تو ڈائریکٹ ویکھ رہا۔ بولو تیجی بات جڑی کہی نا حکیم لقمان نے، انہوں نے کہا بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ زمین دے اس ٹکرے تے جا کے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے، جڑی زمین تیرے اللہ بنائی نہیں نا او دے تے گناہ کر۔ اور دنیا چ کوئی زمین دا ٹکرا ایسا لاؤ جڑا اللہ نے بنایا نہیں، تے جے زمین رب دی ہے ویندا ہر جگہ تے وے، جسم ساڈا جہنم دی اگ نو برداشت نہیں کر سکدا، پھر گناہ کرنے کیوں آ؟ ایک نسخہ ہی تھی ذہن تے لکھ کے لے جو نا، رب کبریا دی قسم کھا کے کہنا تھوڑی میری نجات واسطے ہی کافی ہے۔ جدو گناہ کوئی انسان بچ جاندہ ہے نا تو پھر انسان دا جڑا نفس ہے نا وہ ہو جاندہ ہے یا ایتھا النفس المطمئنہ، پھر جو دنیا تو روح نکلنی ہے نا پھر فرشتے نے آواز دینی ہے مطمئن روح نکل نکل، مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت عبداللہ بن عباس نا انہاں دی قبر ہے طائف چ،
مسجد بھی ہے لائبریری بھی ہے. اس لائبریری چو پتھر پے نے جنہ پتھروں سے عبداللہ بن عباس نے خود قرآن لکھیا. وہ قرآن اج بھی لکھے ہے, میں ویکھ کے آیا. جدو حضرت عبداللہ بن عباس نو نہلا کے کفنا کے رکھیا نا تے سفید رنگ دا ایک پرندہ آیا انہوں نے کفن چ وڑ گیا. ساتھیاں انتظار کیتا بھی پرندہ نکلے تے دفن کریے, لیکن وہ پرندہ نہ نکلیا. اوویں پھڑ کے انہیں دفن کر دیتا. مٹی پی گئی, لگے دعا کرن تے قبر دے سرانے والوں آواز آندی ہے, یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے ویکھو اے آوازاں اللہ ساڈیاں قبراں چوں بھی کر دے, مزہ نہیں آ جائے گا. دوجی جگہ جڑی ہے وہ ہے اندل میزان, ترازو لگنا ہے جڑا. فرمایا اچھا اتنے کوئی کسی نو یاد نہیں کرے گا. ہوں وہ میزان کڈا کُ ہونا ہے جڈے کو ساڈے میزان نے. حافظ ابن حجر رحمہ اللہ لکھتے ہیں او دا ایک پلڑا ایڈا وڈا ہونا ہے, ستے زمیناں ستے آسمان جو کچھ دے ماں بایا نے اس پلڑے چ رکھ دیتا جائے گا, جگہ پھر بھی باقی ہوئے گی. تے اس ترازو نو چکن واسطے کون آئے گا؟ جبریل. جبریل نے چکنا جو ترازو, تے اس ترازو دے نال ہی ایک کرسی ڈٹھی ہوئے گی. اس کرسی دے اوتے تواڈے میرے پیر و مرشد براجمان ہون گے. انا ارسلناک شاہدا, اللہ کہہ رہے نے اسی اپنے نبی نو کی بنایا؟ شاہد. شاہد دا معنی کی ہے؟ گواہ کینو آندے ہو؟ جڑا تصدیق کرے. کینو آندے ہو؟ تصدیق کرنے والے نو آندے نے گواہ. گواہ تصدیق کردا نا میں واقعہ اپنی آنکھاں نہ ویکھیا ہے. ہن گواہ بنایا ہے, تصدیق کرنے والے کون نے؟ ساڈے آقا. امتی نماز لے کے آئے گا, تصدیق آمینہ دے لال کرن گے کہ اے دی نماز میری سنت دے مطابق ہے. پھر جبریل اس نماز نو ترازو چ رکھے گا. نعرہ تکبیر, اللہ تکبیر, پانے مصطفیٰ زندہ باد, پانے مصطفیٰ زندہ باد, اللہ مشکل کشا, اللہ مشکل کشا. ہن نماز دنیا چ اسی حنفی پڑھ کے ٹر گئے تے حنفی نماز دی تصدیق کنے کرنی ہے؟ امام ابو حنیفہ کرنی ہے, آمینہ دے لال نہیں کرنی. یہ گل میری یاد رکھ لو. میں اگلے دن برسر ممبر قرآن پڑھ کے کیا جنہیں حنفی نمازاں پڑھنے والے نے نا یہ ورقہ پار شرن کے رب دی عدالت چو انہاں نو مچھر دے پر دے برابر بھی اجر لبے گا. جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ, اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. تسی آکھو نمازاں دے اجر لب جان گے. دنیا کائنات دے اندر نماز حنفی, نماز شافی, نماز مالکی, نماز حنبلی, یہ حنبلی نماز, حنفی نماز, شافی نماز, انہاں نمازاں دے اجر جڑے نے نا انہاں اماماں کوئی لبنے نے جنہاں دے نام دی پڑھ دے ہو. سلو کما رأیتمونی اصلی, آقا فرماندے نے نماز اوویں پڑھو جویں مینوں پڑھدیاں ویندے ہو. تے ویکھیا کنے 1,44,000 صحابہ نے نبی نو ویکھیا. نبی دی پوری نماز صحابہ کو ملدی, پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا صحابہ کو ملدی. جاؤ دنیا کائنات دے اندر اس روئے زمین تے اگر محمدی نماز پڑھدا ہے تو صرف اہل حدیث پڑھدا ہے. جاؤ پوچھو انہاں نو, رفع الیدین نہیں کر دے. کیوں نہیں کر دے؟ اے جی مکھیاں چل دے ہاں دے نہیں کہ نہیں. میں کیا اس پیغمبر دی پاک سنت جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی, انہیں چلنی کتوں سی؟ پہلو ثابت کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے.
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی آقا نے عائشہ دے متعلق عمر تیرا کی خیال ہے؟ فرمایا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ اللہ نے۔ سونے کدی نہیں ہو سکتا تسی پاک ہو وہ بیوی نپاک ہوئے تو جس رب نے تھوڑے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی وہ تھوڑے بستر تے گندی عورت کیویں ہون دے گا؟ جاؤ، ہزارہ بار میں کہہ چکے ہوں۔ آندھے جی پھر نبی دی طریقے دے مطابق نہیں او دی نماز نہیں ہوندی جڑا رفع الیدین نہیں کرتا۔ میں کیا او دی نماز پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں ہوندی، کیونکہ پیغمبر نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ کوئی دنیا دی حدیث لے آؤ حدیث دے کھاتے دے وچوں کہ کسی صحابی نے نبی پاک نے ناف تے ہاتھ بن کے نماز پڑھی ہوئے، صحیح سند نہ ایک حدیث ثابت کرو۔ اس مولوی نو فی حدیث دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیاں گا جڑا لے آئے۔ آؤ تے صحیح۔ حضرت حذیفہ دے سامنے ایک بندے نے نماز پڑھی کالی کالی، اور رکوع تو سیدھا بھی نہیں ہوندا، سٹھا سجدے چ کالی۔ حذیفہ نے رہا ہے گل سن، ارجے فصل لے لوٹ جا نماز دوبارہ پڑھ، پھر انہیں اوہی پڑھی، پھر کہنے لگے دوبارہ پڑھ، پھر اوہی پڑھی۔ آندے نے یہ نماز کدوں تو پڑھنا ہے؟ آندہ 40 سال ہو گئے۔ حضرت حذیفہ آندے نے 40 سالہ جو تو ایک نماز بھی نہیں پڑھی۔ اور ظالمو کوئی شرم کرو، لوکاں دیاں نمازاں ضائع نہ کرو۔ اگر ہی فاتحہ پڑھنے پیغمبر دی سنت ہے، نبی نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ آؤ میں قرآن پڑھ کے کہاں گا کہ اس بندے دی نماز دی رب نو لوڑ ہی نہیں جڑا فاتحہ نہیں پڑھدا۔ اگر ہی آمین اچھی آنے پیغمبر دی حدیث موجود ہے صحیح مسلم چ، آمین اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے، تھوڑی زندگی تے اللہ پہلے صغیرہ گناہ معاف کر دے گا۔ اگر رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد پڑھنے ہیں، صحیح بخاری ہے، نبی علیہ السلام نماز پڑھا رہے نے، ایک صحابی پیچھو آیا کالی کالی آیت، یعنی کہ تیز تیز آئے، انہوں سا چڑھیا حساب پھولیا، نماز نہ ملے۔ آقا نے فرمایا سمیع اللہ لمن حمیدہ، انہوں سا چڑھیا اندر ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی۔ نبی نے سلام پھیرا، کون سی ویا جنہیں کلمے کہنے کون سی؟ اسے ابھی اندر میں پریشان ہو گیا بھی اچھی نکل گئے نے، نبی علیہ السلام ڈانٹن گے۔ فرمایا اللہ رسول میں کہے نے؟ فرمایا جدو تو ایک کلمے کہے سن تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ تے 39 فرشتے اج بھی آوندے نے پر آوندے بھابیاں دی مسیتے نے، کیونکہ دعا ساڈے تو علاوہ پڑھدا ہی کوئی نہیں، بولتے نہیں۔ رکوع تو بعد ربنا ولک الحمد روئے زمین تے پڑھ دئی ہے، ساڈے تے بچیاں نو بھی آوندیاں نے، ساڈے بچیاں کو سنو ہے ربنا ولک الحمد۔ ایک منو آندا بخاؤ کتھے 39 فرشتے آوندے نے؟ میں کیا کملیا 39 فرشتے میں اتر دے ویکھ وی لواں، منو فرشتیاں تے نہ یقین نہیں جنہ منو محمد دی زبان تے یقین ہے۔ فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں کہ جنہ میرے محبوب دی زبان تے یقین ہے۔ جدو آقا نے فرما چھڑیا 39 آوندے نے تو پھر جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں۔ نماز چیک ہونی ہے، حج چیک ہونا ہے،
تصدیق آقا دی ہوئے گی پھر جانا جے پلڑے چ جبریل نے وہ عمل ہی پلڑے چ نہیں لیا جہدے تے نبی دی مہر نہیں ہونی صحیح بات جی ہے جڑیاں نمازاں پڑھ دے ہو نمازاں ضائع نہ کرو پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نماز پڑھو گے تو پھر قبول ہونی دنیا چاہی کو مال لینا ہوئے تو کی دینے ہیں سیمپل اے سیمپل ہے ساڑھا ہے دے مطابق نماز ساڑھا مال تیار کر دے وہ سوتر کٹا دے یا ودا دے ہی چکا گے مال بولو تو آواز آؤں ہے میں بھی ایک سیمپل بھیجیا ہے نا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ تیرے سیمپل دے مطابق مال تیار نہ ہوئے تو مال قبول نہیں کردا تے میرے سیمپل دے مطابق تیرے عمال نہ ہوئے تے میں عمال ہی قبول نہیں کرنے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جہنم جی جانا ہے تے قیامت نو ہور گئے پیر نے کم بھی نہیں جے ہونا بول دے نہیں سارے سر پیڑ ہی ہونے نا جنہیں پیر لگے پھر دے پاویں کو قصور دے ہون دے پاویں پسرور دے ہون ہیں پاویں وڈانے والے ہون جتوں مرضی ہون اگلے دن ایک بندہ کہنے لگا اللہ وہابیاں یہ تے ایویں ہی کلب دے رہی دے رہے آہا اپنے پیر دا لڑ پھڑ کے ٹر جانا ہے جنت میں کیا لڑ پھڑنا کہ نہیں اتنے تے سارے ننگیا ہونا تو کہڑا لڑ پھڑنا آپ مجھے دس تے صحیح نہ اتنے لڑ پھڑنا کہڑا ہی سارے تے ننگیا ہونا تو کہڑا لڑ پھڑنا بندے دیا پترا سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام کو صحیح بخاری دی روایت تے دوجے نمبر دے اتے جنتی حلہ پہنایا جانا ہے ساڈے محبوب نو لڑ بھی ساڈے پیر دے حوض بھی ساڈے پیر دے چنڈا بھی میرے پیر دے شفاعت بھی میرے نبی نے کرنی ہے وہ دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے تکبیر حق اہل حدیث حق اہل حدیث شیر پاکستان شیر اہل حدیث محمد یوسف پستوری صاحب پھر بھی آگے او نہیں چھڑو اے بے پیرے ہی لگے پھر دینے نہ دے پیر ہی کو نہیں ہیں بول دے نہیں آندے نے کہ نہیں قیامت نو آسا اپنے اپنے پیران ٹر جانا ہے یوم ندعو کل اناس بامامہم حافظ ابن کثیر آندے نے ہر بندے نو قیامت نو دے امام دے نا تے آواز پائے گی حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے شافیو آجو امام شافی نو منن والے مالکیو آجو امام مالک نو منن والے حنبلیو آجو احمد ابن حنبل نو منن والے قادریو آجو پیر عبدالقادر جیلانی نو منن والے چشتیو صابریو سول وردیو بغیر وردیو جنوریو سارے آجو تے اہل حدیث ہو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نا تے آواز پائے گی محمدیو آجو محمد نو منن والے صلی اللہ ہاں منہ چوک کے کھلونا ہے نا آندنے نا منہ چوک کے کھلوتے رہنا ہے چلو ہی چوک کے کھلونا سانو بھی تو پوچھے گا تو ہی منہ چوک کے کھلوتے ہو تھوڑا کوئی نہیں اسی کہاں گے محبوب جی اسی محمدیاں آقا فرمان کے میں محمد ہاں تسی محمدی ہو مزہ نہیں آج میرا پیر میرا پیر بدلے بدلے میرا پیر میرا پیر فرمایا تسی محمدی ہو تے میں محمد آجو آقا فرمان دے میں انہوں نال لے کے آواں گا دروازہ کھڑکاواں گا
اندروں آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والیا کون ہے؟ آقا فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم تے آمنہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آکھ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کن لا کے سنو ساڈا اعلانے جدی دنیا اتے نہ مل دی نصیر ساڈا پیر لوگو پیران دا پیر نعرہ تکبیر مصطفیٰ امت مصطفیٰ علماء اہل حدیث مولانا یوسف پسروری صاحب جدی دنیا اتے نہ مل دی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑائی نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر سانو او جو لب گیا تو سانو اور کے پاسے جان دی لوڑ گیا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرماندے ہوں دیکھنا سر دا مالک خدا ہے تے دل دا مالک مصطفیٰ ہے اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا تے دل تڑپے گا تیرے محمد دی محبت تڑپے گا اللہ ساڈا دل ہی بڑا چھوٹا جہا ہے سوائے نبی تو دوجا کوئی آؤندا ہی نہیں کریے کی اور بول دے نہیں لوکاں دے دل بڑے بڑے وڈے نے ادھروں لسوڑی شاہ آ جے ادھروں فتح شاہ آ جے ادھروں نتھو شاہ آ جے ہیں ساڈا دل بھابیاں دا چھوٹا جہا ہے انہاں دے دل چ نہیں جے دوجا کوئی بھی آؤندا تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا کیوں بڑی صاحب خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد ہن اس تو علاوہ کہہ دی گنجائش رہی نہیں وآخر دعوانا الحمدللہ